ہائے ہائے، اک تے پتہ نئیں میرا نوکر کتھے مر گیا اے۔ وے جگنے! آیا چدھرانے! نی چوہے جیہے، کوئی چیز پا، ٹھنڈ لگ جائے گی۔ نالے میں تینوں ایہہ آکھیا سی کہ غریباں نوں بلا کے تے اوہناں نوں چدراں شدراں تے کوئی گرم گرم بسترے دتے ای؟ دے دینے آں جی، دے دینے آں، بلا لینا، کم کر لئیں میں اودھرلا۔ وے پاگلا، تینوں پتہ اے اگے مینوں 10 سال بعد مینوں اولاد ہوئی اے، میں تے اپنی اولاد چھڈ کے کتے جا نئیں سکدی۔ وے اتلے پتلے وی توں کم نئیں کوئی کر سکدا چج دا۔ تینوں پتہ اے کہ جیہڑا تیرا مالک ہیگا، اوہ تے باہر دے ملک ہوندا اے۔ سال، 9 سال، 10 سال بعد مینوں ایہہ ہویا۔ ہاں جی، کر دینا چدھرانی، کر دینا، میں ہنے بلا لینا اوہناں نوں۔ چلو ٹھیک اے۔ اور نا میری گل سن، جلدی جلدی ہو جا، کل پرسوں تک میرے خیال چ نا صاحب وی آن والے نیں۔ باغ لگے رہن، خوشیاں نواؤ ہووے، چدھرانی صاحبہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہاں جی، فقیر حاضر ہویا جی۔ سنیا اللہ نے تہانوں پتر دتا اے، مٹھا میوہ دتا اے جی۔ تے جی سانوں ودھائی دیو، خیرات دیو، اسی ملنگ لوک آں، فقیر لوک آں، دعا کرساں جی تہانوں۔ لے، ایہہ کیہڑی نویں گل اے؟ ہاں۔ میں تہانوں دینی آں جی، تے سارے پنڈ نوں پئی دے رہی آں میں ودھائیاں، تے تینوں میں کیوں نئیں دواں گی ودھائی؟ ہاں جی، بہت بڑھیا۔ ایدھر آ، میرے سامنے آ۔ لو جی، آ گیا جی۔ مینوں تے ویسے 10 سال بعد اللہ نے منہ وکھایا اولاد دا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کیا بات ہے، کیا۔ چل وے جا، جیہڑا میں تینوں کم کہہ رہی آں، جا کے کر آ۔ کردا جی، کردا۔ ہاں، تے 10 لکھ روپیہ الماری چ پیا تے اوہ کڈھ کے اوہناں نوں ونڈ دے ساریاں نوں۔ اوئے، ایتھے ڈانس کر، ایہو جیہا ڈانس کر کہ چدھرانی صاحبہ خوش ہو جاوے، سانوں ودھائی زیادہ دیسی۔ پتہ ہی لایا اے پتن تے ڈیرا، ڈھولے ادوں آونا اے۔ او تاہی لایا اے، آہ، تاہی لایا اے، آہ، او تاہی لایا اے پتن تے ڈیرا، ڈھولے ادوں آونا اے۔ او ڈھولے ادوں آونا اے۔ وگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ وے، وے، وے گنجیا، وے گنجیا۔ ہاں جی، ہاں جی۔ فقیرا، میری گل سن، تے اوہ میرا گھر اے، کوئی دربار نئیں۔ کوئی خوشی والے گانے گا، کوئی بچیاں والے گانے گا۔ وے توں ونگاں چڑھان لگ پیا دربار تے بہہ کے۔ وے گھر اے۔ آ چودھرانی صاحبہ، میری گل کرن دا مقصد اے کہ اللہ نے تینوں 10 سال بعد اولاد دتی اے، کیڈا خوشی دا مقام اے۔ اتھے تاں ونگاں چڑھ جاون تے بھاویں کجھ ہو جاوے، خوشی دا گانا اے جی۔ دربار دا ذکر آ رہیا وچ۔ چلو جی، تہانوں اگر پسند نئیں اے جی ونگاں چڑھاون والیاں، تے اسی کوئی ہور گانا آکھ دینے آں جی، ایہدے وچ کیہڑی گل؟ عجب لڑکی ہے جب ملتی ہے، رہ جاتی ہے شرما کے، میرا دل بھی دیوانہ ہے۔ وے چپ کر وے۔ وے توں گانا گا رہیا کہ رونا گا رہیا؟ مینوں ایہہ تاں پہلے دس۔ مینوں تاں لگدا تینوں رتا بھر جیہڑی نا خوشی نئیں اے میرے بال دی۔ نئیں جی۔ ہیں؟ جنی تکر مینوں چس نہ آئی تیرے کم دی، تے میں تینوں 1 روپیہ نئیں دینا، پھوٹی کوڑی وی نئیں دینی تینوں۔ میرا کسے نے دسیا نئیں، میرا ناں سونیا جٹی اے۔ چودھرانی صاحبہ، جیہڑے گانے تے تہانوں چس آندی اے، مینوں اوہ دسو چا، میں اوہ چا گانا۔ میں فقیر آں، کوئی پروفیشنل میراثی تھوڑی آں جیہڑے میں گانے آکھنے۔ مینوں ہن بالکل چودھرانی صاحبہ سمجھ آ گئی اے کہ جیہڑا تساں گانا سننا چاہندے ہو، کہ تسی گانا سنو تے تہاڈا دل بہار بہار ہو جاوے۔ ہاں بھائی، چھڑا ذرا جھوم جھوم کے آنا۔ تسی ماڑے سرکار، اسی چنگے آں، او ساڈا کی اے تکرار، تسی چنگے او، اسی ماڑے سرکار، تسی چنگے او۔ دُر دُر تیرے اُتے، وے کوئی چج دا گانا گا۔ وے جیویں نصیبو گاندی اے، ایہنوں انج کہہ، انج نچے جیویں نرگس نچدی اے۔ ہیں؟ توں وے، اوئے ہوئے، اک تاں میرے بال تے مکھیاں بہی جاندیاں تہاڈے لالچ۔ تسی کوئی فرمائش کرو چا تے میں چلو تہاڈی فرمائش تے گانا آکھ دینا جی۔ وے کوئی چج دا گانا گا، کوئی پنجابی گا، جیہڑا میرے وی پلے پوے۔ ہن میں چودھرانی صاحبہ ایسا گانا آکھ رہیا کہ تسی خوش ہو کے انشاءاللہ روپیہ مینوں 10,000 دیسو۔ ابے چھوڑا۔ بالو بتی وے ماہی تینوں مارو سنگلاں نال۔ تے منہ تیرا وے گنجیا، تینوں کنے فقیر بنا دتا اے؟ وے کیہڑیاں توں بتیاں تے کیہڑے سنگل وچ لے کے آ گیا؟ تینوں میں کہنی پئی آں کوئی ودھائی کر۔ چودھرانی صاحبہ، بہو، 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 تشریف رکھو۔ چو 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 چو۔ وے گندے ہتھ نہ لا میرے بال نوں۔ ماشاءاللہ، بال سارا پیو تے گیا۔ تے ہور ماں تے جانا سی۔ فون ہی نہ چک لوے میرا کتے۔ چودھرانی صاحبہ، ہن مہربانی کرو تے سانوں ودائی دیو، اسی جاویے، اساں اگے ہی جاونا ہے جی۔ ہو گیا جی کم۔ اچھا، چل ٹھیک ہو گیا۔ ایہہ انہاں نوں خیرات دیسوں تے انہاں نوں باہر ٹورا کرا۔ ایہہ لو جی، آ جاؤ جی، تہانوں میں اور آویں کھا ہے نا؟ ایہہ لو۔ ایہہ 10 روپے خیرات ہے جی۔ وے، ایہہ تینوں گھٹ لگدے پئے نیں؟ زیادہ نیں تے تھوڑے گھٹ کر لے۔ اس 10 توں کوئی گھٹ ہوندے تے او مینوں دسو۔ کیوں نہیں ہوندے؟ اچھا۔ آ 10 روپے میری طرفوں۔ اے صدقہ، اے تیرا چر جگ تائیں جیوے تے آ جیہڑا بڈھڑا ہووے، تے باقی میری طرفوں آ جھولی ہے، نیت دی مار ہے۔ وے دور۔